وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین۔ اور اللہ دے نبی نوح علیہ السلام نے دیگر انبیاء نے اپنی قوم نو ارشاد فرمایا کہ اے جڑی اسی تانوں تعلیم اور تربیت دے رہے ہیں، ساڈی اس تعلیم اور تربیت تے اسی تواڈے کولوں کوئی اجرت نہیں لیندے، تواڈے کولوں کوئی فیس نہیں لیندے، کوئی اجرت نہیں ہے۔ اسی اللہ تعالیٰ دے احکامات تواڈے تک پہنچا رہے ہیں، تانوں اللہ تعالیٰ دے قریب کر رہے ہیں اور اللہ تعالیٰ دی بندگی دے اصول دس رہے ہیں۔ اللہ تعالیٰ نو جڑیاں چیزاں پسند نہیں انہاں دے بارے تانوں آگاہ کر رہے ہیں۔ یہ جنی بھی اسی آگاہی تانوں دے رہے ہیں، جائز اور ناجائز دے مسائل تو واقفیت دے رہے ہیں۔ اللہ تعالیٰ دے نبی نوح علیہ السلام ارشاد فرماندے نے بھی ایندے تے میں تواڈے کولوں بدلہ نہیں کوئی لیندا، تواڈے کولوں مینوں کوئی اجرت نہیں چاہیے، بلکہ مینوں جو بھی بدلہ میرا پروردگار عطا فرمائے گا۔ ان اجریہ الا علی رب العالمین، مینوں ان دا اجر اللہ ہی عطا فرمائے گا جڑا سارے جہانہ دا پالن ہار ہے۔ فتقوا اللہ، اللہ تو ڈرو، واطیعون، اور میرا حکم منو۔ قالو، اتنی خوبصورت عالی شان تربیت دے بدلے اندر قوم دے بندے بولے، نوح علیہ السلام دی قوم دے بندے بولے، انؤمن لکا واتبعک الارذلون، کیا اسی تواڈے تے ایمان لے آئیے جویں اے چار بندے کمینے قسم دے ارذلون، یہ کمینے قسم دے بندے تواڈے تے ایمان لے کے آئے، تواڈے پیروکار بن گئے۔ حضرت نوح علیہ السلام دا جنہاں نے کلمہ شریف پڑھیا سی اور جڑے آپ دی پیروی دے اندر میدان عمل اندر نظر آ رہے سن، وہ جتنے بھی حضرت نوح علیہ السلام دی مخالفت کرن والے سن وہ انہاں دے بارے بڑے گھٹیا لفظ بول دے سن، بہت ہی گھٹیا قسم دے لفظ۔ وہ کہنے لگے بھی جویں دے ایک مہینے نے ایویں دے اسی بھی بن جائیے، یہ نہیں ہو سکتا۔ جتنے بھی انبیاء دی مخالفت کرن والے لوگاں دا تذکرہ قرآن پاک نے بیان فرمایا، اگر تھوڑی جی توجہ کر کے اگر اسی مطالعہ کریے قرآن پاک دا، ہر اس بندے نے انبیاء دی، اولیاء دی، علماء دی مخالفت کیتی ہے جڑا دنیاوی اعتبار دے نال مال والا نظر آیا، دنیاوی اعتبار دے نال عہدے والا نظر آیا۔ قارون ایک ایسا کافر گزریا ہے جن دے کول بہت زیادہ خزانہ سی، 70 اٹھوں دے خزانے دیا چابیاں اٹھا دے سن، 70 اٹھ جن دے خزانے دیا چابیاں اٹھا رہے ہیں، ان دے خزانے کنے ہون گے اندازہ خود لگا لو، بے بہا خزانے دا مالک۔ لیکن یہی بندہ حضرت موسیٰ علیہ السلام دا شاگرد رہا، موسیٰ علیہ السلام دے کولو علم حاصل کیتا، انہاں دے خاص شاگرداں دے وچ انہیں اپنا وقت گزاریا۔ جدو کچھ حاصل ہو گیا نال ہی پھر گیا، بدبختی غالب آ گئی۔ وہ بدبختی کدو غالب آئی؟ جدو دنیا دا مال و متاع ان دے کول جمع ہو گیا، جدو دنیا دا مال و متاع ان دے کول جویں جویں آیا اوویں اوویں اے اللہ دے نبی تو دور ہوندا گیا، دین تو دور ہوندا گیا۔ نبی پاک علیہ السلام بھی صبح فجر دی نماز تو بعد آپ دعا فرمایا کرتے سن، اللہم انی اسألک علما نافعا ورزقا طیبا وعملا متقبلا، یا اللہ علم او عطا فرمائی جڑا نفع والا ہوئے، جن دے نال مینوں بھی فائدہ ہوئے، میرے کول بہن والےاں نوں بھی فائدہ ہوئے، اور عمل ایسا عطا کری جڑا عمل تیری بارگاہ دے وچ مقبول ہوئے، محبوب ہوئے، اور رزق او عطا فرمائی جڑا رزق پاک ہوئے۔ علم شیطان دے کول بہت سی لیکن فائدہ نہیں لے سکیا، قارون کول مال بہت سی لیکن فائدہ نہیں لے سکیا، اور عمل منافقاں کول بھی بہت سن۔ 5 وقت سرکار دو عالم علیہ السلام دے پیچھے نماز پڑھنا کوئی چھوٹا عمل تے نہیں ہے، بہت بڑا عمل ہے، حضور دی موجودگی اندر سرکار دے پیچھے نماز پڑھنا، لیکن انہاں دے کسے عمل دا انہاں نو فائدہ نہیں ہویا۔ اس واسطے اے نبی پاک علیہ السلام دی بڑی عالی شان تربیت ہے کہ نبی پاک علیہ السلام بذات خود ایسے عالم کہ انہاں دے علم دا فائدہ قیامت تک آن والے ہر انسان نو مل رہا ہے، ایسا علم اللہ نے عطا فرمایا۔ لیکن اس دے باوجود آپ اپنی امت نو تربیت دین واسطے اللہ دی بارگاہ دے وچ ہاتھ
ہاتھ اٹھا کے بلند آواز دے نالے دعا کر دینے اللہم انی اسألوکا علما نافعا، یا اللہ مینوں علم نافع عطا فرما، ایسا علم نفع والا جندہ مینوں بھی فائدہ ہوئے، میرے کول بہن والیاں نوں بھی فائدہ ہوئے۔ اور مال دے تے آپ بالکل بھی خواہش مند نہیں سن کہ اے دعا کرن یا اللہ مال، بلکہ نہیں، بلکہ سرکار دو عالم علیہ السلام یہ دعا فرمایا کرتے سن یا اللہ مینوں بھی فقر عطا فرما، میری آل نوں بھی فقر عطا فرما، میری آل نوں بھی فقر دے وچ ہمیشہ رکھی۔ آپ نے فقیری نو پسند فرمایا، الفقر فخری والفقر منی۔ جان عالم رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا فقر میرا فخر ہے اور فقر منی، اور فقر بھی میرے وچوں ہی ہے۔ اندا سادہ مطلب ہے کہ نبی پاک علیہ السلام نے فقیری نو پسند فرمایا ہے اور اپنی آل اولاد واسطے بھی فقیری دی ہی دعا فرمائی ہے۔ مال نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بالکل بھی پسند نہیں فرمایا، لیکن میری تہاڈی سارے دی تربیت واسطے اے دعا کی تھی کہ یا اللہ مال بھی او عطا کری جڑے مال دے نال گمراہی نہ ہوئے، جڑے مال دے وچ تکبر نہ ہوئے، جس مال دے اندر غرور نہ ہوئے، نفسانی خواہشات دا غلبہ نہ ہوئے، ایسا مال عطا فرمائی جس مال دے ذریعے مینوں تیرا قرب عطا ہو جائے، مینوں تیرا قرب نصیب ہو جائے، ایسا مال عطا فرمائی۔ اور عمل مقبول، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے اعمال دے بارے تے رتی برابر بھی شک نہیں ہو سکدا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک صحابی نو بیٹھ کے نفل پڑھ دے دیکھا، مشکات شریف دا ترجمہ پڑھ رہے ہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بھی جے کوئی عذر نہ ہوئے، کوئی مسئلہ مجبوری نہ ہوئے تے نفل کھڑے ہو کے پڑھیا کرو، اللہ دگنا ثواب عطا فرماندا ہے۔ نفل کھڑے ہو کے پڑھیا کرو، اللہ دگنا ثواب عطا فرماندا ہے۔ صحابی نے فوراً عرض کی تھی یا رسول اللہ اسی بیٹھ کے پڑھیے تے ثواب کارا ملدا ہے، کیا تواڈے ثواب چ بھی کمی ہوندی؟ اگر تسی بیٹھ کے پڑھو تہاڈا ثواب بھی کارا ہو جاندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرے ثواب اندر اللہ نے کمی نہیں رکھی، نبی پاک دے ثواب چ اللہ نے کمی، حضور دا ثواب ہمیشہ بڑھدا ہی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ثواب کم نہیں ہوندا۔ اللہ کرے اس مسئلے دی بھی سمجھ آ جائے، نبی عام لوگا جیسا نہیں ہوندا، نبی دا حکم عام لوگا جیسا نبی دا حکم نہیں ہوندا۔ اللہ تعالیٰ نے نبی نو عام لوگاں دی بنسبت ہر اعتبار دے نال دگنا اللہ نے اجر عطا فرمایا، دگنا درجہ اللہ نے عطا فرمایا، ہر اعتبار دے نال نبی عام عوام نالوں کئی گنا زیادہ درجے دا مالک ہوندا ہے۔ یہی بات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمائی کہ میرے ثواب اندر اللہ نے کمی نہیں رکھی، میں بیٹھ کے پڑھا میرا ثواب پھر بھی ہونا ہے، میں کھڑا ہو کے پڑھا میرا ثواب پھر بھی ہونا ہی ہے۔ آپ دے عمل نو اللہ نے انہی مقبولیت عطا فرمائی، لہذا اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جڑی دعا ہے اے میرے تواڈے سارے دی تربیت واسطے آ۔ اور اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بھی ارشاد فرمایا پارہ نمبر 28 انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا تواڈا مال تے تواڈی اولاد یہ ایک بہت بڑے فتنے دی شکل اختیار کر جاندے نے۔ بندہ بہت سارا مال کماندا ہے اولاد واسطے تے جے اولاد بیمار ہو جائے بندہ اسے مال نو اولاد تے قربان بھی کر دیندا ہے، بیمار ہو جائے دوائی دارو دے خرچیاں تے پھر اسے مال نو بندہ بہا دیندا ہے، قربان کر دیندا ہے۔ یہ دو چیزاں دے نال بندہ بہت زیادہ محبت کردا ہے، بندہ گرمی سردی دی پرواہ نہیں کردا پیسے کمان خاطر، اور پھر انہاں پیسیاں دی پرواہ نہیں کردا اپنی اولاد خاطر۔ انہاں دو چیزاں دے اندر بندہ اپنی ذات دی بالکل پرواہ نہیں کردا۔ اللہ تعالیٰ نے فرمایا بھی یہ مال بھی تواڈے واسطے فتنہ بن جاندا ہے، یہ اولاد بھی تواڈے واسطے فتنہ بن جاندی کدوں؟ جدو انہاں دی وجہ تو بندہ دین تو دور ہو جائے، جدو انہاں دی وجہ تو بندہ دین دشمن ہو جائے، جدو انہاں دی وجہ تو بندہ نبی پاک دی شریعت عمل کرن تو دور ہو جائے۔ مثال دے طور تے محلے دے اندر بچیاں دے معاملات وچ شرارتاں بھی بڑیاں پائیاں جاندیاں نے، کمیاں بیشیاں انسان دے کول بھی نے۔ اپنے بچے نے محلے دے وچ کوئی چوری کر لئی، پتہ چل گیا بھی ساڈے بچے نے کوئی جتی اٹھا لئی ہے یا کسی دی گیند اٹھا لئی ہے یا کوئی اور چیز اٹھا کے بچہ گھر لے آیا، گھر دے وچ ماں باپ نو پتہ تے لگ جاندا ہے بھی یہ چیز اسی خرید کے نہیں دتی، بچے کولوں کتھوں آئی ہے۔ اگر والدین اس چیز دے اوتے بالکل بھی توجہ نہ کرن کہ یہ چیز کتھوں آئی ہے کیویں آئی ہے ایویں مل مل جان، ایک وقت آئے گا وہی بچہ بہت زیادہ فراڈی اور بہت زیادہ چوری والی عادت نو اپنا لے گا۔ اگر والدین بر وقت توجہ کر لین بھی یہ چیز اسی تے نہیں لے کے دیتی ہے کول کتھوں آئی ہے، تہاڈی میری تھوڑی جی توجہ بچیاں نو بہت وڈی خرابی تو بچا لین گے۔
इसे तरह एक वाकया दुनियावी एतबार दे नाल किताबां दे अंदर महफूज है कि एक मुंडा चोरी दे मामले दे विच बहुत ज्यादा आगे निकल गया। चोरी करदा करदा उहदे कोल कतल भी हो गया। कतल दे मामले दे विच कैदखाना हो गया। कैदखाने दे मामले दे विच फांसी दे आर्डर हो गया। हुण वो कटहरे दे विच खड़ा है, फांसी दे आर्डर जज ने जारी कीते। जदों फांसी दा वक्त करीब आवे पुछया जांदा है मुजरम कोल, बई तेरी कोई आखिरी ख्वाहिश? वो कहने लगा जी मैं अपनी वालदा नूं मिलना चाहना। वालदा दे नाल मुलाकात वास्ते जदों बुलाया गया, जदों वालदा उहदे करीब आई, सारा मजमा देख के हैरान हो गया भी उन्हें अगे वध के अपनी मां दे गिरेबान तो पकड़ के गला घुटना शुरू कर दिता। अपनी वालदा नूं मारन दी कोशिश की थी। लोगों ने अगे वध के छुड़ाया। उस तो बाद दरियाफ्त किया भी खैर है तेनू तेरे साहां दी डोरी ते टुटण वाली है, मौत तेरे बिल्कुल करीब है, ते तू आपदी मां कोलों कोई दुआ करवा, कोई उनके पैर फड़ के माफी मांग, ते तू उनका गला कुटन लग पिया। वो कहने लगा भी छोटे होंदे मैं अपने महल्ले च एक गेंद चोरी करके आया सा, मेरी मां नूं पता भी लग गया भी गेंद चोरी करके ले आया। फिर जिन्हां दी गेंद मैं चोरी की सी वो भी मगर आ गया भी तेरा मुंडा बीबी साडी गेंद लैके आया साडे बच्चे दी। चे जाए कि मेरी मां तवज्जो कर दी। मेरी मां ने कहता नहीं नहीं तुहानू किसी ने एवें कह दिता, मेरा पुत्र तो इवें दा काम करदा ही नहीं, इन्हें कोई नहीं चोरी चोरी की थी। मेरी मां ने डांट के उन्होंने वापस भेज दिता। उस दिन दी अल्लाह शेरी ने मैनू इन्ना को बहादुर किया भी मैं चोरियां करदा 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 इस मकाम ते पहुंच गया कि हुण चोरी दे विच मेरे कोल कतल हो गया। अगर उस वक्त अंदर मेरी गिरफ्त हुई होंदी, मैनू कोई चार चपेड़ा लग जांदियां, मेरी मां को थोड़ी जी मेरे ते सख्ती कर देंदी, वो गेंद की चोरी सी मैं उत्थे बच जांदा, अगे ना वधदा। उस आदत नूं छुपा के मैनू अगे वधन दा मौका मैनू घरों मिलिया है। अगे वधन दा मौका मैनू घरों मिलिया है। अगर मेरे घर वाले ही उस मौके ते ही गिरफ्त करके मेरी तरबियत कर दे, अच्छे अंदाज दे मां बाप बन के साबित कर दे, तो मैं कदे भी अगे ना वधदा, कदे भी इस मामले दे अंदर मेरा दूसरा कदम ना उठदा। मेरे उस पहले कदम दे उत्ते पर्दा पाया गया, मैं दूसरा कदम उठाया, दूसरे ते भी पर्दा पाया गया, मैं तीसरा कदम उठाया, और मेरे कदम उठदे उठदे मैनू अज बहुत बड़ा डाकू बना के ते मेरे को कतल भी हो गया। ये ओ मेरी पहली गलती जिंदे ते पर्दा पा के मैनू दलेरी दी गई। अगर वो ना होती तो मैं अज इस मकाम ते ना खड़ा होंदा। बहरहाल ये तरबियत और ये सारे लवाजमात जिम्मेदारियां ये मेरी तुहाडी सारियां दी इज्तिमाई जिम्मेदारी में शामिल है कि असीं अपनी औलाद दे उत्ते थोड़ी थोड़ी तवज्जो रोजाना दी बेस ते करिए। रोजाना दी बेस ते स्कूल बच्चे गए ने, की पढ़ के आए ने, की काम मिले, 2 मिनट लग जाएंगे, 5 मिनट लग जाएंगे। अज दे ये 5 मिनट जिहड़े ने ये साडी औलाद वास्ते कल नूं बहुत ज्यादा फायदेमंद साबित होणगे। मेरे वालिद साहब हाफिज भी नहीं है, उन्होंने दरसे निजामी भी नहीं पढ़िया, ना मेरे दादके दे विच ना मेरे नानकियां विच, दादके नानके कोई भी आलिम नहीं है, हाफिज भी नहीं है। लेकिन साडे वालदैन ने थोड़ी थोड़ी तवज्जो, मस्जिद जाना, नमाज पढ़नी, लानी, उस्तादा कोल पुछ लेना जी किवें दे बच्चे चलते पे ने। लो जी उन्हां दी सिर्फ इन्नी को तवज्जो ने अज सानू इस मकाम ते पहुंचा दिता है। साहिवाल मैनू दाखिल करवा के गए, महीने 2 बाद उन्होंने फेरा लगाना, आके उस्तादा कोल पुछ लेना जी मुंडा सही चलता पे। लो जी इन गल दे विच मुंडे रन उस वेले फिर टैट हो जाना भी अब्बे दा पिछे फेरा भी लगता रहना। साडे हल्के जे फेरे और साडी हल्की जी जिहड़ी तवज्जो है वो साडी औलाद दे आने वाले मुस्तकबल नूं बड़ा रोशन कर सकदी, उन्हां नूं बड़ा कामयाब कर सकदी। और साडी हल्की जी अदमे तवज्जो असीं रात 11-11 12-12 बजे तक मशहूर है गए हुक्के ते बहन वास्ते और अपने दोस्तों नाल गपशप लाने वास्ते। मशहूरी है साडी कि हर थड़े ते कोई ना कोई 4 बंदे हुक्का रख के अपना वक्त रात नूं बड़ा लंबा सारा गुजारदे ने। जबकि उस वक्त दे विचों साडे कोल ते नमाज इशा दा भी टाइम बड़ा औखा निकलदा है, बहुत ही औखा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया मुनाफिक बंदे वास्ते इशा दी नमाज और फजर दी नमाज बड़ी वजनी है, बड़ी वजनी है कि इहदे कोल इशा दी नमाज भी नहीं अदा होंदी ते सवेरे फजर भी नहीं इहदे कोल पढ़ी जांदी।
اور یہی نماز نبی پاک علیہ الصلوۃ والسلام نے شاہ فرمایا اہل ایمان واسطے بہت بڑی خوشخبری ہے کہ سارے پاسے سناٹا چھا جاندہ ہے تے پھر انہوں اپنے رب دی بارگاہ کھڑا ہوندہ لطف ہی وکھرا ملدا ہے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ تہجد ویلے کھڑے ہو کے جیڑی رب دی نماز پڑھ دے سن اور رات نو اٹھ کے نفل دی کثرت انی کر دے سن کہ آپ دے مبارک قدمین شریفین دے وچ سوزش آ جاندی سی، اور اللہ قرآن نازل فرما دیندا سی محبوب ساری رات اٹھ کے تسی اتنے نوافل پڑھ دیو، تھوڑی دیر آرام بھی کر لیا کرو، تواڈے پیراں تے ورم آ جاندا سانو بھی چنگا نہیں لگدا، تواڈے پیراں تے سوزش آ جاندی ہے یہ سانو بھی اچھا نہیں لگدا، تسی تھوڑی دیر آرام بھی فرما لیا کرو۔ بہت دنیا داری دے اعتبار نال ہر رنگ دا بندہ، ہر رنگ دی پیری فقیری، ہر رنگ دی مولویت نظر آ رہی، نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دی عبادت واسطے راتاں نو کھڑے ہو کے عبادت کردے سن، آپ دے پیراں تے ورم آ جاندا سی، تے اج دے پیر صاحب پتہ نہیں کتھوں پیری حاصل کر کے آ گئے، وہ کہندے ساڈیاں نمازاں ویسے ہی ازلوں پڑھیاں نے، ازلوں ساڈیاں نمازاں پڑھیاں، اسی اتوں ہی پڑھ کے آئے ہیں، اچھا اپنی عبادت اتوں ہی کر آئے نے تے رزق اپنا اتوں کٹھا کر رہے ہیں۔ اور عجیب قسم دا تماشا ہے، مریداں دے گھر جا کے کاپی کٹ کے ساریاں دی حاضری لانی تے انہاں نوں کہنا بھی اللہ تانوں دے گا تسی سانوں دتی جاؤ۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ دے لنگر خانے دے وچ نمک نہیں سی ہے، خواجہ نظام الدین محبوب الہی رحمت اللہ تعالی علیہ آپ نے شاہ فرمایا، عرض کی تھی حضور لنگر خانے دے وچ نمک نہیں ہے، آپ نے فرمایا چلو کوئی گل نہیں آج سالن نمک تو بغیر پکا دیو، بابا فرید پاک نے فرمایا بھی آج سالن نمک تو بغیر پکا دیو۔ خواجہ نظام الدین محبوب الہی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا بھی درویش دین پڑھن والے نے، دنیا دار بندے ہر رنگ دے کھانے کھاندے نے، ساڈے درس دے درویشاں نو نمک والا سالن بھی نہ ملے گل ماڑی، ایویں اپنے من دے وچ خیال کر کے سامنے دکاندار نو کہن لگے یار ادھار نمک دے دے، آپ اندر کو ادھار نمک لے کے آئے تھے، آپ نے وہ سالن تیار کروا دیتا۔ سالن جدو تیار ہو کے بابا فرید پاک دے کول آیا، بابا فرید رحمت اللہ تعالی علیہ آپ بھی اسے مدرسے دے واسطے جڑا بچیاں دا لنگر پکدا سی آپ خود اندے چو لنگر شریف تناول فرما دے سن۔ جدو سالن کول آیا آپ نے پہلا لقمہ لگایا، نمک مرچ پورا، مسالہ ٹھیک ٹیٹ ہے، بابا فرید پاک فرمان لگے نظام الدین بیٹا تو تے کیا سی بھی نمک نہیں ہے تے ایندے وچ تے سارا مسالہ پورا۔ آپ عرض کرنے لگے حضور میں سامنے دکاندار کو ادھار نمک لے آیا سا، بابا فرید پاک فرمان لگے بیٹا ایک ٹائم دے وچ بھی صبر اوکھا ہے تواڈے کولوں، ایک ٹائم دا بھی تسی صبر نہیں کر سکدے، اسی جنہ پاکاں دا کلمہ پڑھ دیاں او پاک تے ایک ایک ٹائم دے کھانے نو، دو دو ٹائم دے کھانے نو اللہ دی رضا واسطے چھوڑ دیندے سن، لیکن کسی اگے تلی نہیں سن کر دے۔ بیٹا تو درویشی دے ہلے اس مقام پہ پہنچے ہی نہیں، تینوں پتہ ہی کوئی نہیں درویشی چیز کی ہے، میں تو انہوں کہہ دیتا سی بھی کوئی سالن جڑا ہے وہ نمک تو بغیر تسی بنا دیو، اس دے باوجود تسی نمک ادھار لے کے آ گئے۔ زندگی دے وفا دا کی پتا بھی زندگی وفا کرے نہ کرے، یہ جڑا تو ادھار لے کے آ گئے یہ ادھار چکان دا جے زندگی نہ موقع دیتا تے تیرا کی بنے گا۔ یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پاکیزہ تربیت جڑی اصحاب رسول تو ہوندی بابا فرید پاک تک، بابے فرید تو ہوندی پھر ساڈے تک پہنچی۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ وقت دے خزانچی سن، خزانے دے اوتے نگرانی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دی سی۔ عید دا ویلا آ گیا، وقت دی ڈیوٹی کردے پیسان حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عید دا ویلا آ گیا تے آپ دے بچیاں نے کہا بھی اسی نویں جوڑے پانے نے، کوئی ایسا گھر نہیں ماڑے تو ماڑا بھی جڑا عید دے موقع تے نویں جوڑے نہ پاندا ہوے۔ بچیاں نے جدو کہا نا بھی ابو جی اسی نویں جوڑے پانے نے، آپ نے اپنے معاملات ویکھے بھی نویں جوڑیاں جو کہ پیسے تے ہیں کوئی نہیں، تے اگر تنخواہ لے بھی لواں اس مہینے دی تے پھر بھی جوڑے سارے دے نویں نہیں بننے، ایک دا لئیے تے دوسرے دا نہ لئیے بھی زیادتی والی بات ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ لگے گئے جا کے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو فرمان لگے بھی بلال مینوں ایک مہینے دی تنخواہ جڑی ہے نا وہ ایڈوانس دے دیو۔ آپ نے فرمایا خیر ہے جی، وہ کہنے لگے جی اس وجہ تو کہ میں اپنے بچیاں واسطے نویں جوڑے لینے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدو اتنی بات کی تھی، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک ورقہ تے پینسل لے کے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے آ گئے، وہ کہنے لگے جناب ایتھے تحریر بھی لکھ دیو تے نال سین بھی کر دیو بھی اگلے مہینے تک تانوں پتہ ہے بھی میں زندگی جینی ہے۔
اگلے مہینے تک مینوں موت نہیں آنی, مینوں ایتھے لکھ دیو, سائن کر دیو, تاکہ مینوں پتہ لگ جاوے بھی اگلے مہینے تک دی جڑی تسی تنخواہ پہلے میرے کول لے رہے ہو وہ تنخواہ تواڈے کول پوری کرن دی زندگی دی ذمہ داری ہے. اور اے او بات ہے جڑی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو فرمائی سی. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام کو دریافت فرمایا بھی موت دے بارے تہاڈا کی ایمان ہے؟ ایک صحابی کہنے لگے سویر ہوے شام دا پتہ نہیں, ایک صحابی نے عرض کی تھی حضور فجر پڑھیے تے زور دا پتہ نہیں. ایویں ہر ایک نے اپنے اپنے نظریات دے متعلق بیان کیتا, عرض کی تھی اینا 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 اینا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا بھی یہ بڑیاں بڑیاں لمبیاں امیداں نے تہاڈیاں, جنہیں سب تو آخرت تے بات کیتی انہیں بات کیتی بھی عصر دی نماز پڑھیے تے مغرب دا پتہ نہیں. نماز دے وچوں سب تو گھٹ دورانیاں اس نماز دا ہے. ادو گھڑیاں تے گیاں کوئی نہیں سن, یہی پیر ہے سن. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا بڑی لمبی بات ہے جڑی تسی کر رہے ہو. عرض کیتی کہ یا رسول اللہ آپ تربیت فرما دیو. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا مکمل میں نماز پڑھ لواں, قیام رکوع سجدے تشہد سارا کچھ کر لواں, میں سجے پاسے سلام پھیراں تے اے بھی امید کو نہیں بھی کھبے پاسے بھی سلام پھیراں گا کہ نہیں. موت اتنی قریب ہے, اتنی موت قریب ہے. مولا علی پاک کرم اللہ تعالی وجہ الکریم آپ دے کول کسی نے پوچھا بھی کیڑے وقت دی عبادت افضل ہے؟ آپ نے فرمایا زندگی دے آخری وقت دی عبادت افضل ہے. زندگی دے آخری وقت دی جڑا تہاڈی زندگی دا موت تو چند لمحے پہلے دا وقت ہے اون دی عبادت افضل ہے. وہ سوال کرن والا بڑا حیران ہویا, کہندا جی سانو کیویں پتہ لگے گا بھی ساڈی زندگی دا کیڑا آخری وقت ہے؟ آپ نے فرمایا جے تینوں اے نہیں پتا تے پھر جیڑا بھی گزاردا پیا اونوں آخری وقت سمجھ کے اللہ دی عبادت کریا کر بھی اس وقت تو بعد میرے قریب موت ہے, اس وقت تو بعد میرے قریب موت ہے. فجر پڑھن واسطے آیا انج کر کے پڑھ بھی مینوں زور دا کوئی موقع نہیں ملنا, میں ہن اپنے رب نو راضی کر کے جانا ہے. زور پڑھن واسطے آ گیا انج کر کے پڑھ کہ میں ہن اپنے رب نو راضی کر کے جانا ہے, اثر دا پتہ نہیں موقع ملے کہ نہ ملے. میں اثر پڑھن واسطے آ گیا, اثر دی نماز انج کر کے پڑھ کہ میں اپنے رب نو راضی کر کے جاواں, پتہ نہیں مغرب دا موقع ملے کہ نہ ملے. انہاں پاکاں دی اتنی خوبصورت عالی شان تربیت, لیکن اسی جڑی زندگی گزار رہے ہیں سبحان اللہ, اللہ پاک ساڈے حال تے مہربانی فرمائے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو جدو حضرت بلال حبشی پاک نے بات کی آپ نے فوراً اپنا ارادہ ترک کیتا اور اتھوں واپس آ گیا. جڑے پرانے کپڑے سن انہاں دے نال ہی آپ نے عید پڑھی, آپ دے بچیاں نے بھی انہاں کپڑیاں دے نال عید پڑھی بھی سانو اپنے تو موت اتنی دور نظر نہیں آندی. موت سانو اپنے تو اتنی دور نظر نہیں آندی. بہرحال جتنا جنہاں نے بھی انبیاء دی تربیت نو ٹھکرایا, اے حضرت نوح علیہ الصلوۃ والسلام دی قوم نے ہی بات کی تھی قالوا نؤمن لک واتبعک الارذلون. حضرت نوح علیہ الصلوۃ والسلام نے قوم نو صحیح تربیت دی تھی, اللہ تعالیٰ دی طرف انہاں نو بلایا. اگو قوم دے بندے کی کہن لگے جنہاں نے حضرت نوح علیہ السلام دا کلمہ پڑھیا, انہاں دی پیروی کیتی, انہاں دی شریعت کیتی, وہ سارے پنڈ دے جاگیردار وڈیرے نمبردار وہ جتنے بھی بڑے بڑے سرمایہ دار تے بڑے بڑے پہنچے ہوئے سن بینک بیلنس والے, وہ سارے کہن لگے اے تے کمینے نے جڑے تواڈے نال پہ ٹردے نے, اسی بھی انہاں ورگے کمینے ہو جائیے. فاتقوا اللہ واطیعون قال وما علمی بما كانوا يعملون. حضرت نوح علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا بھئی مینوں کی لگے انہاں دے کماں نال, یہ جیڑا بھی عمل کردے نے, جیڑا بھی عمل کردے نے, انہاں نے اس واسطے اے لفظ بولیا کہ وہ سارے سن ماڑے ماڑے. جویں ساڈے کول کوئی احباب ایسے نے جڑے ساڈے نظریات دے مطابق ماڑے ہوندے نے, اللہ رسول دے مطابق وہ ماڑے نہیں ہوندے. جڑا خود اپنا رزق حلال کما کے کھا رہا ہے, خود اپنی محنت کر کے کھا رہا ہے, انہوں اسی کدے بھی ماڑا نہیں کہہ سکتے. اگر کوئی شریعت دی نظر وچ ماڑا ہے تو وہ منگتا ہے, جڑا لوکاں کولوں سوال کردا ہے, جڑا اپنی محنت کر کے کما رہا ہے کھا رہا ہے, چاہے وہ رنگ کر رہا ہے یا حجامت کر رہا ہے یا جتیاں گنڈ رہا ہے, کوئی بھی دنیا دا کام کر رہا ہے, انہوں اسی اون دے کام دی وجہ تو ماڑا نہیں کہہ سکتے, کیونکہ وہ اپنے ہاتھ دی محنت اپنے ہاتھ دی کمائی دے نال وہ اپنے بچیاں دا تے اپنا روزگار چلا رہا ہے.